ابائه فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقا وتمتعه فيها طويلا یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد رحیم اللہ کریم اللہ۔ میرے بھائی دی سال دی محنت سید علی زیدی دی اے محنت اپنی بارگاہ چ قبول و منظور فرما۔ مالک جتنے آئے بیٹھے نے سوائے غم حسین دے کوئی غم نہ دیویں۔ بانی مجلس دے جتنے مرحومین بالخصوص سید وقار زیدی مالک انہاں دے درجات بلند فرما۔ اگر مجلس وچ کوئی بیمار واسطہ بیمار کربلا دی بیماری دا مالک صحت کلی عطا فرما۔ بانی مجلس دے عزت رزق بخت وچ اضافہ فرما۔ تمام دعاواں دی قبولیت دی خاطر اور بالخصوص باہرویں دے ظہور دی خاطر بھی صلوات مل کے سارے سارے بسم اللہ جی۔ امام حسین وسدہ رکھے۔ انتہائی واجب الاحترام سادات المومنین سنی شیعہ صاحبان، اس دنیا تے جو بھی آیا اس ایک دن جانا ضرور ہے۔ صدا شاہی یا اللہ دی ہے یا حسین دی ہے۔ میں صدقے بہت مہربانی، میں لمحہ بھی نہیں جناب دا ضائع کیتا۔ مجلسہ جوڑیاں نے تے بعد جمع تفریق ہونی ہے۔ جدہ جدہ جتنا جتنا کشکول ہے نا او دے ظرف دے مطابق امام حسین انہوں ہرات عطا کر دیں دے۔ میرے بڑے ہی پیارے بھائی جناب ملک منتظر مہندی صاحب، میں بس جلدی دنال بسم اللہ جی کیا بات ہے۔ امام حسین وسدہ رکھے، مالکان دے ڈھیر سارے پڑھن والے۔ ہن ہے اجازت میں اپنی گفتگو جناب تک پہنچا لوں۔ صدا شاہی یا اللہ دیئے یا حسین دیئے، اور موت صاحب تو پہلے بندے دے رشتے ختم کر دیئے۔ ماں دا رشتہ ختم، پیو دا رشتہ ختم، برا دا رشتہ ختم، اور گورے کمال کر دیتی اس آکھیا سب تو پہلے انسان دی آئی ڈی واپس لین دی ہے، شناخت واپس لین دی ہے۔ ایدی مثال جے میں دیاں تے ادھو سونی کوئی نہیں، میں مرنا ہے جڑے میرے لگ لما جانے ہیں، کسے میرے گھر والیاں کو لے نہیں پوچھنا جو علی رضا نو غسل ہو گیا ہے، علی رضا نو کفن ہو گیا ہے۔ ایک کوئی گال تو ساں ایک کوئی سوال کرنے ہیں جی میت نو غسل ہو گیا ہے؟ کوئی شاہ ہے، کوئی سید ہے، کوئی ملک ہے، کوئی وڑیچ ہے، کوئی چیمہ ہے، کوئی چٹھ ہے، اتنی دیر تک ہے جتنی دیر تک روح ہے۔ روح نکل دی گئی، بندے دی شناخت ہی ختم ہو گئی، بندہ نام ہی نہیں رہندا۔ انہاں دی اپنی مجبوری ہے، تساں میرے والے پاسے ویکھنا ہے۔ بندہ میت ہو جاندہ ہے، چہرے پڑھاں گا جی جی او جی حسینی والے نو آکھو میں تے مسکین آدمی ہیں۔ اچھا چلو جی، او یار بندے اعتراض کر دینی، آواز کھولو مہربانی کار جی، تو اٹھتے جا جا کے سمجھا کے آ۔ چلو جی صلوات سارے صاحبان بلند آواز نال پڑھ۔ توجہ صاحبان دی جی، او یارن ٹھیک کر مہربانی کر یار، سال دی محنت ہے، ہر شے ختم ہے، چہرے بڑھاں گا کون کتھے بیٹھے جی، جدے ایتھے حسین وسدے نا او تائید کرے گا۔ شخصیت پسند بندہ بشک اٹھ کے ٹر جائے، او دی لوڑ ہی نہیں، حسین پسند بندے نال گل لے۔ بہت مہربانی، سر چانا ہر شے ختم ہے میرے وطن والے۔ اگر موت دے بعد کوئی رشتہ باقی ہے تو وہ امام دا رشتہ ہے۔ بہت مہربانی، میں صدقے بہت مہربانی۔
بسم اللہ کرا لالا خضر مالک زندگی دراز فرما بسم اللہ کرا ہن سمجھ گئے نا کی پڑھنا چاہنا اگر کوئی رشتہ باقی ہے بسم اللہ جی دھونی صاحب حیدری یاد میں صدقے ہوں اگر کوئی رشتہ ہے تے او امام دا رشتہ ہے بہت سونا میرے بھائی پڑھ گئے میں تھوڑا جا تو روح دی غذا دے کے دکھان دی سطر پڑھ کے اپنے واجب الاحترام وڈے نان نے جی ساڑھے مسکینہ دی کیڑی اوقات اے تے امام حسین دا کرم میں جڑا انہاں کھلوا کے ساڑھے کل ڈیوٹی لے لے دینے پہ بس میں تے جناب کو دعا لینی ہے سار چاہنا اگر کوئی رشتہ ہے تو امام دا رشتہ ہے میرا مسلمان بھائی امام سوچ کے بنائیں زور شور میں کو نہیں جلانا پچھو لان والے ڈھیر بیٹھے ہوئے ہیں میں تے گل ہی پہنچانی ہے سور والا بندہ سور تے داد دیندا ہے جیڑا شاعرانہ مزاج رکھے وہ شاعر شعر تے داد دیندا ہے تے جیڑا گل سمجھدا ہے نا وہ گل تے داد دیندا ہے گل والے بندے نال میری ساری گفتگو ہے سر چانا بھائی ہن میرا مسلمان بھائی امام سوچ کے بنانے کیوں شیعہ نیوں پیا دے اللہ پیا دے یوما نادعو کلا اناسم بے امامہم حشر و نشر ہونے امام دے پچھے ایتھے آپشن ہے سوچ جنہوں وسائی ہے یو دے پچھے تیرا حشر و نشر چنگا ہے ایتھے تو بدل سکنے ہیں تے جے آکے نا کہ جنہوں میں دلی جی وسایا قبر ہی ٹور جانگا تے مدان معاشر میں تبدیل کر لانگا نا ملہ تیرے پیو دا ویڑا نہیں او اللہ دی بارگاہ ہے سلام ہے بھائی مہربانی میں صدقے ہوں میں صدقے ہوں جی میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں اینج نہیں ڈھیر اجتماع بیٹھے ہو کھلوتے ہو ہاتھ چاہو غدیری نعرہ حیدری میں صدقے ہوں اوتھے نہیں بدلیا جانا جنوں دل وچ مجتبی شاہ جی وسا کے لے جانا سو اٹھنا او دے پیچھے سو تے امام دا کام کی امام دا کام میں اوتھے سفارشی مثال دینے ساری بول پو گے تے پھر میں مکا لواں چوکی لگ دی ہے تو انو اہلی شدولہ چوکی ایدو سونی تے مثال ہی کو نہیں بچہ بھی سمجھے گا تے جڑا گھروں زید لا کے بیٹھے ہے مومدی پوری یہی ہے نا او دن آلتے گال نہیں نہ ہے او ملک ساجد رکنے والے مالک درجات بلند فرماوے نیت تینج دے ذاکر نہیں نامنے اپنے منہ سارے ہی ہوندے نے میں بالا کاٹ آیا اور ڈیرہ غازی خان کٹ دائی تے واز ایتھے آم دیا ٹھیک ہے او کمال گال کر دیان او دیان جیڑے گھروں مسیت نو ہاتھ لا کے آئے ہوئے نے انہاں نال تے گال نہیں ہے جدی ایتھے حسین وسدے او سار چانا بھائی مالک کاج دے دن دا صدقہ عظیم اجتماع میرے آئیڈیل ہے مالک ملک صاحب دے درجات بلند فرما میری ذاکری چ ڈھیر انہاں دا حصہ ہے بس میرا اج دا ایو پیغام ہے میری عبادت ہو گئی جڑا بزرگاں نو یاد نہیں رکھدا او بندے دا پتر ہی نہیں سار چانا بھائی ایتھو جناب چھوڑ فدیقت ہے توجہ صاحبان دی گرین ٹون چوکی ہن پچھلے گھرے والے میٹنگ کیتی او چھوڑ لے گئی ہے پولیس نوں لے کے آونا انہاں آکھنا فلاں بندے لے جائیے انہاں آکھنا نہیں نہیں اونوں لے کے جائیے اوے اونوں کیوں لے کے جائیے اوے انہاں آکھنا بندہ صاف کریکٹر کھڑو تے کھڑو جدی تھانے دار کان دھار کے سندا ہوے سار چانا میں مکان لگا بندہ او کھڑو جدے کھڑیاں ایس ایچ او عزت نال پیش آوے تے جے تسی آپ ہی سفارشی کوئی چور لے جاؤ بولو تے صحیح کوئی ڈاکو لے جاؤ جی ہاں کوئی 8-10 ایف آئی آراں لا بندہ تسی لے جاؤ وہ ایسا چو آکھنا ہے وہ جنہوں لین آئے انہوں تے بعد چھڑاں گے پہلے سفارشی نو لمیاں پانا کتنی داد ہے جی ترکڑی لے کے میں کھلوتے ہیں تولاں گا سار چانا کی یہ گرین ٹاؤن چوکی چھوٹی جی چوکی ہے تگڑی ہو وہ گل میں پیا کرنا تسی کیوں ہو کی جڑا ایس ایچ او معصوم نبی ہے امام ہے ویکھنا میرے والے پاسے بھائی محنت دا قتل ہو جائے گا جڑا بندہ ہون نال تنزیل بولیا کی معصوم نبی ہے گناہگار ہے بشر ہے نکی جی چوکی ہے نکا جی ایس ایچ او ہے تو سفارشی صاف دامن لے کے جانے ہیں ملا او اللہ دی بارگاہی امام او لے کے جائیں جن دے دامن وچ نہ شراب دی چھٹ ہوے بولو گجرات والیو جنہاں نو سمجھ آ رہی ہے نہ بت پرستی دا سجدہ ہوئے اوئے اوئے نہ شرک دا میں صدقے ہوں
میں صدقے ہوں آ جا سارے بھائی ہاتھ چاہو رل کے حیدری میں صدقے ہوں یا میں صدقے ہوں او اللہ دی بارگاہی امام او لے کے جائیں جے دے دامن وچ شراب دی چھٹ تک نہ ہوئے بت پرستی دا سجدہ نہ ہوئے شرک دا دبا نہ ہوئے جڑے اجے تک نہیں بول سکے منافقت دی بو نہ ہوئے اوئے اوئے بہت مہربانی میں صدقے ہوں انہاں گلاں تو پیور ہوے گا تے اوتھے کام آوے گا ایک حکمران دے پتر پی لی پتہ تانوں سارا حکمران دا نام میں کوئی نہیں لینا تسی ساڈے امتحان نہ لوگو ہیں او ہر معاشرے وچ پھر سیانے بندے بھی ہوندے نے او 5 بندے اکٹھے ہو کے حکمران کول گئے انہاں کہا ماشاءاللہ جی تہاڈا دور حکومت ہے انصاف کیسا جا رہا ہے انہاں کہا برابر تے امیر غریب ایک جے چھوٹا وڈا ایک جے انہاں کہا واہ بھائی واہ ویکھو ہن پیڈا اونوں کیسا پہ کر دینے میں ولائے علی دا جام چھلکان لگا میرے والے پاسے ویکھڑا انہاں کہتے جے کوئی شراب پیوے تو انہیں آکھا کوڑے میں دربار سجانا بندیاں نو پتہ لگے اے دی دور حکومت وچ شراب پیتی ہے تے اے انجام ہویا ہے ماشاءاللہ سبحان اللہ تے جناب دا پتر جے پیوے تے انہیں آکھا پوچھ دے ہی نہ پے انہیں آکھا انہوں بھی کوڑے انہیں آکھا پھر جناب دے پتر پی لیجئے پورا بھائی آخری جملہ ہے جیڑا میرا حصہ بن دے مینوں دیو گے میں بسم اللہ کراں سارے بھائی حیدری میں صدقے ہوں بہت مہربانی لالا جی مالک زندگی دراز فرماوے نے انہوں نے کہا پھر جناب دے پتر پی لیجئے ہون کی کریے انہوں نے کہا پھر انہیں آکھا بلاؤ دربار سجاؤ انہیں تے پتہ نہیں قاصد کوئی بھیجنا یا نہیں وزیر اپنا جڑے 5 جانوں نہ بوئے کھڑکائے باج باج کے انہوں نے کہا آجو حکمران پتر دا انصاف کرن لگے جمے غفیر پیر رکھن دی جگہ نہیں اول تو لے کے یاسر بھائی تو او آخری عزادار تک آخری جملے بھائی جتنی بن دی یہ تول کے میں داد دے دینا شبینیاں جتے وکدیاں ہی نہیں جے ایتھے بولن نال عزت بھی ود دی ہے رزق بھی ود ہے خطیب والی داد آنی چاہی دی ہے جنہوں میں نہ سمجھاؤں بے شک نہ بولے دو بندیاں تے انجی بڑی آواز آ رہی ہوندی ہے جنہوں سمجھ نہ آوے تے چوکھا بولے تے دعا ہو جنہوں سمجھ آوے تے این چپ کر کے بہر ہوئے جنہوں سمجھ نہ آوے بے شک نہ بولے کیوں وہ دا حق بن دے نہ بولنا ان سمجھ ہی نہیں آئی تے جنہوں سمجھ آوے وہ پھر میرا حق نہیں رکھے گا عادل امام دے منہ ڈالے ہو جناب پتر سامنے آیا جمے غفیر جناب تخت تے بادشاہ بیٹھے ہے حکمران بیٹھے انہوں نے کہا ہاں جی انہیں آکھا پھر کوڑے مارو اور جلاد تازیانہ کوڑا لے کے ٹریا حکمران دے پتر کمال کر دیتی میرے وطن والے اس آکھا ابا پی لیے کیتا گناہ اپنے نفس نال ظلم کیتا ہے زیادتی کیتی ہے چول پونا کیتا ہے نہیں پینی چاہی دی لیکن بابا شرطی مارے ہو جس آپ نہ پیتی ہوئے سلام اینا ہتھا نو بھائی میں صدقے ہوں میں صدقے ہوں میں صدقے ہوں میں صدقے ہوں حیدر سارے ہاتھ چاہو حیدری آخری جملہ بھائی وقت تھوڑا ہے میں صدقے ہوں مصاحب پڑھنے اے تے میں روح دی غذا جناب تک پہنچا رہی ہوں انہیں آکھیا مارے ہو جس آپ نہ پیتی ہوئے سنیا ایڈا سونا جے نا جے اگو جملہ وڈا نہ ہوئے تے پھر تے خطابت دا فائدہ ہی کوئی نہیں نا کوئی کسے دی اوقات نہیں جے ذاکر نو داد نہیں جے ذکر نو داد جے سانو بڑا پتہ ہوندہ ہے ساڑیاں اوقاتاں کی نے بطول دا پتر چادران دی این کرمان دی چادر پا چھڑ دے سانو سارے وال آ جاندے نے باقی جو اسی ہاں سانو پتہ ہے اکو گال دا مانے جو اسی حسین دے ذاکر اللہ مولا سانو منصب سمجھن دی توفیق عطا فرماوے بما میرے لو بھائی سار چانا اس کیا بھرے دربار چبا تیرے تو لے کے پچھے رہ گیا مارے ہو تے جے ابا کسے کیتی چلاکی میں انہاں دے شجرے بھی جاننا آؤ بھائی مارو 3 باری سے للکرہ مارے نا آؤ مارے ہو جس آپ نہ پیتی ہوئے اور شیعوں سینہ تان کے ٹریا کرو بھرے دربار جو میرا مرشد علی آدھے حسن بیٹا جی بابا کوڑا چاہ نہ تو پیتی نہ تیریاں نسل آج کسے پی بولو جنہوں نے سمجھ آ رہی ہے میں صدقے بتا دیا میں صدقے ہو وہاں یہ داد نہیں ہے دعا ہے ہاتھ چاہو حیدری
ماشاءاللہ چلو ہو گیا اللہ بسم اللہ نظر اللہ نیاز حسین بہت مہربانی جی میں صدقے ہوں میرا مسلمان بھائی او اللہ دی بارگاہ میں صدقے ہوں امام سوچ کے بنائی تسی انج حیران ہو کے پہ ویدے ہو جو انہیں کوئی نواں کام کیتا ہے جے کسی دا دل ہے تے میں اتھے ہی ہاں یار ہاں یہ کیڑی گل ہے تو اڈا ہی جناب امام حسین دی جتی دا صدقہ تو اڈے ہتھاں چ لے کے کھائی دے نا میں صدقے ہوں سر چانا بھائی اج دی مجلس دا عظیم اجتماع ہے دور دور تو نمائندگی ہے میرا پیغام ہی ہوئے امام سوچ کے بنائی حشر و نشر امام پیچھے اگر دنیا امام سمجھ لیندی پھر کدے بھی علی دیاں دیاں جنگلاں چ نہ رہندی اور میں صدقے جاؤں اگر دنیا بھائی ساؤنڈ والے ہوں ساتھ دیں مہربانی کری بھائی امام نو ہی تے نہیں نہ سمجھیا امام نو سمجھ لیندے پھر آج اسی تے مٹیاں تے نہ بہندے ادھی راتی پردے داراں نو لیا کے نہ باندے او میں صدقے آؤ قریب دیو ایک بیان سنو میں صدقے آؤ 9 محرم دی دوپہرے کسے پاسیوں آواز آئی ہے لوگو حسین بن نمیر آگئے ہے ہن میں تیرا لمحہ بھی ضائع نہیں کرن لگا کسے پاسیوں آواز آئی ہے لوگو حرمل آگئے ہے چلو میں مختصر کرا مالک یا موت دے میں جملہ نہ آکھاں تے یا گجرات آلیاں نے اتنی طاقت دے کہ ہائے کرن دنیا نو پتہ لگے نہ دا کوئی نقصان ہو گیا یک دم آواز آئی ہے لوگو شمر آگئے ہے میں صدقے ہوں کدی نام مسلے تو اٹھنا لی تڑپ کے اٹھی میں صدقے بڑے حوصلے نال اے 2-4 تمہیدی باتاں سنو اگر دن بر رات دیاں ڈیوٹیاں نے بخار رہا ہے عزادار جان دے نے 10 دن مجلسہ ہی نہیں پڑھن ہوئیاں کمزوری بھی ہے لیکن وہ مالک کرم کرن گے میں 2 وین کر لو میں صدقے ہوں یک دم مسلے تو اٹھیے اما فضا ہن حسین نو بلاؤ مظلوم کربلا بہن دے سامنے آ بیٹھے اما دی جائی کیوں بلایا جی فرمایا حسین اتنیاں فوجاں دستے کس واسطے فرمایا بہن سچ پوچھے تے ساریاں فوجاں ہی کلے حسین واسطے فرمایا انہاں دے اتنے لگدے نے تیرا کوئی نہیں لگدا فرمایا سارے آگے نے زہیر کین جون اور ویسے بھی مینوں سچے موتی چاہیے دے نے ہاں ایک نہیں آیا جڑ ویلے آکھیا نا ایک نہیں آیا لفظ ہی آندے نے ذاکری دنیا چ ہتھی پین دا نام مجلس نہیں ایتھے جملہ پہنچان واسطے اے دا نا ذاکری ہے اے دا نا مجلس ایت نہیں ایتھے رونے کلیاں بھی تے دل کر دینا سار چاہیں جلدی دے نال بیرا دا ہاتھ ناپ کہہ دیو نو بلایا نہیں یا وہ آیا نہیں کچھ عزادار سمجھ گئے نہیں یار گل ایسی کوئی نہیں جڑی تو سنی نہ ہوئے فرمایا میں آپ ہی نہیں بلایا ڈھیر ساریاں دیاں مجبوریاں نے 3 بہناں دا اکو بیرا ہے میں صدقے ہواں عقیل شاہ جی عامر شاہ جی میں صدقے ہواں 3 بہناں دا اکو بیرا ہے ضعیفہ ماں دا کلا سہارا ہے نمی نمی شادی ہوئی سو اور بہن مینوں پاک کے جو دے ہتھاں تو دیاں بہناں گانا بھی نہیں کھولے آوے فرمایا کون ہی فرمایا سعید سلام ہے جس ہون آئے کیتا ہے نا اینا دا بھی حق بندا ہے اینا دا اپنیاں مجلساں وچ بھائی منتظر مہدی جی اسی تذکرہ کریے کیوں جڑے ویلے اوکھے ویلے پرائے آ جاون نا او لگدیاں تو اگاں ہو جاندے نے تے میرا ایمان تے عقیدہ ہے حسین نو بہوں پیارا ہے سعید اے دا خون حق کربلا شامل ہے چلو آج عظیم اجتماع ہے میں 2 وین کرنا گھر جاندے تا ہی روم ہو گے شرط توجہ ہے فرمایا سعید کون ہے فرمایا وسد کوفہ شاہی آئی بابے علی دی اے تمہیدی باتاں سنو تو اڈی آئے نکل جائے گی شاہی آئی بابے علی دی اے جڑا تیرا نفیس مزاج پتر ہے نا سجاد اے دنیا تے آیا ڈھیر صحاوت کیتی چاچا عبداللہ نے تساں اے ویکھو میرے ہاتھ بدے ہو جے میں امام مظلوم دا ذاکر ویاں سید ویاں ایدوں اگے گل کوئی نہیں قبر حسین تے کھلو کے میں ہاتھ پہ بننا ہن سجے کھبے نہیں جے ویکھنا اے ویکھو میرے ہتھاں لو ویکھنا اے جڑا تیرا نفیس مزاج پتر ہے نا سجاد دنیا تے آیا تے چاچا عبداللہ نے بصرے دے رہن والے میرے آدے نے بطول دا پتر دنیا نو جو اتنا کچھ عطا کیتا ہی میرے کول بھی پوچھے ہاں عبداللہ کوئی شے چاہی دیا میں کیا چاچا حکم کرو سجاد دا صدقہ ایک پتر عطا کر میں بسم اللہ کرا سجاد دا صدقہ ایک پتر چاچا بس ایک ہاں
तुहाडी मुहब्बत अल्लाह होवे, तुहाडी मुहब्बत ते ओदी इंतहा होवे। फरमाया जा चाचा पुत्र तेन मैं अता कर दिते, ना ही ओदा सईद। लो भाई अगले जुमले ते मैं वेखांगा कौन कित्थे बैठे है, कितने बंदे मेरे को मुसाहिबाई दी रात सुनने हैं। असल मकसद तो रोनी है ना, अम्मा दी जवाई अम्मा दी जाई ए ना मेरी दुआ दा जम्मे है। अगले जुमले ते हर बंदे दी हाय चाहिए है। उस वेले मेरी सैन आदि है वत खत तू लिख दस्त हाथ मैं ज़ैनब कर दी है। मैं सदके आवां, रोना तो उस है ना जिस लफज की समझ आवनी है। जेड़ा बंदा आदे ना मैं गया मजलिस च मेरी हाय नहीं निकली, या बंदा अली दियां धियां दे मिजाज तो वाकफ नहीं, मैं सदके आवां, या इन्हां लाइनां तो वाकफ नहीं, मैं सदके आवां। खत लिखिया गया, लो सारियां गल्लां मुकावां। जौन नूं इमाम बुलाया, इत्थे भी पढ़ां ते घंटा लगदा है। मैं सदके आवां, मैं बुजुर्ग ज़ाकरां नूं फॉलो करना, उन्हां दी इज्जत करना। उस्तादां दी जुत्ती मैं चुम के ते सीने नाल लाईए ते बादशाह ज़ादी नूं आख्या बा ज़ाकरी हो दें जिहदे च तुहाडी खुशनुदी होवे। इत्थे मैं हुण मुख्तसर करन लगा। जौन नूं इमाम बुलाया, फरमाया जौन ए हाथी बसरे पहुंचा। चाचा अब्दुल्ला ना जेड़े उन्हां दा पुत्र एक सईद बिन अब्दुल्ला। बाकी गल्लां खाती च नहीं, त्रै सुने जुबानी नहीं। इत्थे जौन भी गल कीती है, उस आख्या मौला मैं वेख्या मक्कियों टुरे हैं तो तुसीं बहानियां नाल विराह नखेड़े ने। गल ते मैं कर गया ना गुजरात वाले हो, मेरे नाल सफर करो। मुसलम कूफे टुर जा, मुंदरी शाह जी आदि ने हनफिया मदीने टुर जा। मौला मैं समझदा मेरा खून इस काबल नहीं जो अकबर दे खून नाल मस होवे। इत्थे शबीर हाँ ना ला के आदे ने गल सुन, मैं वादा पे करना तू मेरे अकबर दे संगतियां च शामिल है। सईद नूं आखियों भी अकीदत नाल वागा चावे, ओदे सफरां दा भी मैं जामन, तेरे सफरां दा भी मैं जामन। ते रही गल तेरा खून बदबूदार है, इतनी खुशबू तेरे खून च पैदा करांगा क़यामत तक 3-3 मील तू सुदागर घोड़े दियां वागां करबलाल ना मोड़न। मैं सदीका दा पुत्र ना, मैं सदके आवां टुर गए दुनिया तू जेड़े इहो जिहियां गल्लां पढ़दे आण। मैं सदके आवां, मैं बिस्मिल्लाह करा, मैं सदके आवां, मैं सदके आवां। बस आराम नाल 2 मिनट दी तमहीद और सुनो, 5 मिनट दा वैन सुनो, मैं अपने भाइयों नूं मिंबर देवां। ए खाती मुतमिन हो गया, बाकी गल्लां खाती च नहीं। 3 सुने जुबानी नहीं, मैं सदके आवां। 3 सुने जुबानी नहीं। पहला गरीब हुसैन पिया दई मेरा सलाम होवी, मैं सदके आवां मिजाज में लाई। दूसरा कल दीगर ताई सईद नूं आखी निजात वाली कश्ती लैके मैं करबला दे टिब्बियां च तेरा इंतजार करांगा। तीसरा ते आखिरी सुनेहा बोलने लगे ने 8 मुहर्रम पिछले साल, इस साल नहीं पिछले साल, आगा लाल बादशाह जी को मालक सेहत कुली अता फरमावे। मेरा मुर्शद खाना उन्हां दी दुआ दा असर है। इंज दी अज़ादारी पूरे GT रोड ते कोई नहीं, ज़ाकरां नूं भी पता है। और घर ही फकीर दरवेश होंदे ही इंज दे अज़ादार ने सार चाणा। मैं जुमला है तीसरा सुनेहा पढ़िया, अज भी गिरिया मेरे कन्ना ते गूंजदा। मेरे वतन च माहौल सोहना, मैं वेखना कितनी कदर होंदी है। इत्थे उम्मल बनीन दा पुत्र अगे वधिया, हाथ बन के आदा है बतूल दा पुत्र जो हुक्म करें ते तीसरा सुनेहा मैं ना दियां। फरमाया अब्बास बोल, जिदी हाय आवेगी मैं समझांगा उदी छत दे उत्ते उम्मल बनीन दे पुत्र दा अलम नसब है। इत्थे फिर हजरत अब्बास जौन दे मोंडे ते हाथ रख के आदे ने जौन सईद नूं आखी बाकी 2 सुने नहीं हुसैन दी तरफों। तीसरा ही जलालियां ले अब्बास दा मेहरबानी करी ते खत गली च न खोली। अल्लाह जाने तेरी हाय क्यों नहीं आई, वड्डे जिगरे दा मालक है। उन्होंने आखी अब्बास प्याद आई, बड़े सोहने लगते हैं जवान जेड़े मजलिस च रोंदे ने। मैं सदके आवां, मैं सदके आवां, मैं सदके आवां। मैं बिस्मिल्लाह करा, क्या बात है गुजरात वाले, तेरियां नस्ल आबाद रह, हक बनदा ही। मैं सदके आवां, मैं बिस्मिल्लाह करा, मैं सदके आवां। रूह मैं जी पढ़ना जौन दा इमाम दे कदमां च रह गया, धड़ बसरे टुर पिया। लो इस तो जल्दी नहीं हो सकता मुकामा। इदों शहजादा अली अकबर जिंदगी दी आखिरी अजान शुरू की थी। उधरों जौन बसरे दियां गलियां च नमाजियां दे मोंडे हला के पिया पुछदा यार सईद दा घर केड़ा है। दसन वालियां दसिया हुण सार चाही ओ सामने हवेली आ, हवेली दे सामने घर ही। इस वक्त हवेली नहीं होंदा, लाला के जरा क्या घर होंदा है। ते मेहरबानी कर घोड़े तो थले ले जा,
او مدینے سیدہ جڑے سید نے نا مدینے والے انہاں دا نوکر ہے او دی دلیس تے کوئی گھوڑے تے سوار ہو کے نہیں جاندا آدھے لکھ لکھ واری قانوناں دے احترام کراں لیکن کہ کراں مینوں جلدی باؤں میں صدقے ہوواں ادو سعید ماں دے مصلے تے آ بیٹھے اماں نماز پڑھ لی نے جی پڑھ لئیے اماں بادشاہ نے بادشاہی کیتی نے میرا پتر کیا آکھنا چاہنا ہے اماں خط لکھے مرشد حسین نو میرے امام آئے کوئی نہیں میں صدقے ہوواں فرمایا میرا پتر دعا مانگ اللہ پیرا تو خیر ہوئے 8 بجے دی مجلس شروع ہے جڑا بندہ ہون تک نہیں نہ ہائے کر سکیا سار چاہے میں تیری ہائے دا دامنا پتر آدھا ماں کے بنیا فرمایا میرا پتر جڑی رات گزری ہے نا اے میری زندگی دی قیامت خیز رات ہی اے دے چ میری آنکھ نہیں لگی لازا میری مسلے تے آنکھ لگی ہے جڑی لازا آنکھ لگی ہے میں ڈٹھا کی ہے ویڑا میرے تے محمد دی دھی دے وال کھلے ہوئے کدی اس کو نہیں چروندی ہے کدی اس کو نہیں چروندی ہے دعا مانگ انشاءاللہ میریاں خواباں میں صدقے ہوواں تھکی نہ مزاج ملائی میں صدقے ہوواں انشاءاللہ میریاں خواباں سچ نہ ہون دستک کوئی آ کے دروازہ کھولیا میں چھوڑ رہی ہیں ساریاں باتاں آدھے میں دروازہ کھول دا گیا میں ڈٹھا کی قاصد گھوڑے تے سوارے پوشاک تے مٹیاں پگڑی تے مٹیاں آدھے میں دروازہ کھول دا گیا آدھے انتا سعید سعید تیرا نا ہے جی میرا نا ہے پچھلے دن شادی تیری ہوئی ہے جی میری ہوئی ہے ہن سعید دلیز تے کھلوتے ہے جون سوارے نقشہ میں بنانے آئے تو کرنی آدھے تو کون ہے جون آدھے قاصد کتھوں کربلا تو چند قدم پیچھے ہٹ کے آدھا مینوں حیران تے حیران کری جانا ہے کربلا تا میرا رشتہ دار ہی کوئی نہیں ہووے بندہ شیعہ دی ہائے نہ نکلے ملک منتظر مہدی جی میں مان ہی نہیں سکدا اس ویلے جون گھوڑے دی زین تو جھک کے آدھا مینوں مرشد حسین بھیجے ہے تھوڑیاں بندیاں آئے کیتی ہے تڑپ کے باہر نکلی ہے گھوڑے دیاں واگا چوم چوم کے آدھا بسم اللہ کرو نہ راواں تجھے نہ راواں تو آیا ہے قاصدیں تے حسین دے میرے واسطے جی آجی میں کائنات ٹور کے میرے بوے تیار میں صدقے ہوواں اے خاتی ترے سنے زبانی نہیں پہلا غریب پیادے میرا سلام ہوئی دوسرا امام پیادے نکل دیگر تائیں نجات علی کشتی لے کے انتظار کرنگا تیسرا تے آخری سنے آئی عباس سرکار دادا بسم اللہ میرے مرشد عباس وہ پیادے نہیں خط گلیچ نہ کھولی اس کیا پانی پی اس کیا کوسر پیواں میں نہ پیندا کوسر پیواں والے تسے بیٹھے نے میں چھوڑ رہا ساریاں گلاں وین دے قریب آ گیا اس گھوڑا بجایا ہے او میں صدقے ہوواں گلاں یاد کردا ہے تیسرا دن نے پانی نہیں لبا شبیر مدینے نہیں کربلا نے خط گلیچ نہ کھولی غریب پیادے میرا سلام ہوئی دیوار نال متھا مار کے آدھا سعید جڑا ماں نو خواب آیا سچی آیا ہے میں صدقے ہوواں ہن جملہ میں آکھاں گا ملک ساجد رکن والے دا مالک اس آئے دا ثواب منڈی بہودینوں دی روح تک قبر تک پہنچنا چاہیے سار چانا ایڈا سونا سعید سارے ہی پڑھیا ہے ایڈا سونا جملہ کسے نہیں پڑھیا سار چانا جڑے جوہری تے متلاشی ہو لالا کدھر بابا جی پڑھ دیندے ہیں کہ پہلے گھر نہیں آیا پہلے حویلی ال بھجے ہے نوکراں نو کٹھیاں کر کے افضال ایک نوکر نو آدھا اڑاویں نا تو مینوں پرسوں دسیا تو فوجاں نگیاں نے آدھا جی میں دسیا ایک نو آدھا تو کل دسیا دنے ننگیاں نے وہ آدھا جی دسیا جب میں گھر جان لگا تو میں نو دسیا نا کہ اے تو فوجاں ننگیاں نے آدھا جی اچھا رو کے آدھا جڑے بدماش ہے تو لنگ دے جی انہاں کربلا شبیر نو گھیر لیا ہے اللہ جانے تیری ہائے کیوں نہیں نکلی میں نو پتہ ہوندا بسرا میدان جنگ بن جانا آئی او میں بندہ ہی بس مرحبا اے حق بن دئی میں صدقے ہوواں اے تیرے تے عطائی اے بھائیاں میرے اندی محنتی میں صدقے ہوواں روندا خط نہیں قرآن سمجھ کے سینے نہ لا کے میں صدقے ہوواں آنکھ تار ہو گئی مالک ملک صاحب دے درجات بلند فرماوے لو جی سار چانا میں بیان کرن لگا لے بھائی ساؤنڈ والے بھائی تھوڑی جی ساتھ دینا میرا اے گھر آیا ماں دی کون آئی اما قاصد کتھوں کربلا تو کس بھیجی مرشد حسین آدھی شکر ہے میرے اللہ پیر ایسے عطا کیتے نہیں جڑے دور بہ کے بھی کنیز دیاں پریشانیاں تو بعد اما خط چھڑیاں ایتھے بھی میں ساریاں گلاں آدھی یہ یقیناً سونا پتر علی اکبر جوانی چڑھیا سو او دی شادی ہے سانو کمی سمجھ کے بلایا اسی نے او میں صدقے ہوواں اما پڑھا میں صدقے ہوواں اے حق بن دئی نا اے تے میری ذاکری نہیں تیرے تے عطا آئی میں صدقے ہوواں مول پا چھڈی یا میرے وطن آلیا کسے معصوم دی آمدی میں صدقے ہوواں میں بسم اللہ کراں
ایدہ پڑھنا واجب سننا سنت سانو کمی سمجھ کے بلایا اسی نے میں صدقے ہوں ایک منٹ کھلو میں تیریاں بہناں بلاواں فجر دا ویلے سیدی ماں سیدیاں بہناں دے بوئے کھڑکا کے پہ یادی ہے باہر نکلو اکبر دی شادی دا کھاتا آ گیا نے واجب دی نیت نال میرے والے پاسے ویکھتے بہن کراں ایک پاسے ماں بیٹھی درمیان ایک پاسے سعید ہے درمیان ماں ایک پاسے بہناں نے اما پڑھا بسم اللہ پڑھ اوکھا سعید ہاتھ کھولیا میرے وطن علیہ پہلی سطر تے لکھیا ان للہ ماں تڑپ گیا دیئے بھول گئے ہیں ہاتھ حسین دے آیت موت آلیے پتر ماں دے پاسے وے کیا دے اماں موت نالوں گھاٹ کوئی نہیں ہے اماں اگے بھی مرشد ہاتھ لکھ دیا ہے نتے لکھیا ہوں دائی من حسین ابن علی جیڈا غریب ہو گیا ہے ہاتھ دے سجے کونے چل کے آیا من حسین ابن فاطمہ زہرا تیرے مذہب وچ جائزی تیرے مذہب وچ جائزی اما پتر جیڈے غریب ہو جاون ہتھاں تے ماواں دے نام نہیں لکھ دے ماں پہ سن دی آئی پتر پیا پڑھ دے سعید میں حسین دا سلام ہوئی نانکے وطنا تے نہیں میں نے نواز دے ٹبیاں وچ بیٹھا ہویا تھاوی رجب دی دیگر آئی میں تو نانے دا شہر چھوٹ پیا ہے شبان دے پہلے ہفتے میں مکی آیا 8 ذی الحج نو میں مکیوں ٹر پیا بندہ میں ویکھنے ہوے شیعہ تے اس جملے تے آئے کی میں نہیں کریندا 9 ذی الحج لوگ آج پڑھ دے رہے ان میں جنگلہ چرل دریا تاج لاج مسلمان عید کی تھی میرا وڈا نقصان ہویا میرا مسلم مارا گیا ماتم کری ماتم کری ماتم کری آواز دے یا تھوڑی جی اور لوگ عید کریں دے رہے میرے بڑے کوفے دیاں گلیاں چرل دے رہے سعید میں روندہ آیا میں ٹردہ آیا میں سفر کردہ آیا ویکھی میرے علیہ پاسے دو دا کربلا آیا بیٹھا 7ویں دا میرا پانی باندے نامی چاڑا یہ میں نو فوجان دے بگل بیڑ گئے سعید میں تینو قدنی ہاتھ نہ لکھ دا میں جاننا تیری نمی شادی ہوئی ہے 3 بینان دا ایکو برائے ضعیفہ ماں دا کلہ ظاہر ہے لیکن کے کراں جدن دا میں سار چاہیا ہے تیرا نا اکبر دے سنگتیاں چل لکھے آیا دے صدایا آواز آندی آئی لگایا میں تو میرے اکبر دا سنگت تھکینا ہون ویکھی میرے علیہ پاسے جڑا بندہ آیا رون دے اچھا او میں صدقے ہوں میں بسم اللہ کرا لالا میں وات پڑھ دا رو کے پیادنے لگایا میں او تو میرے اکبر دا سنگتی ہے آواز آندہ لگایا میں وڈا غریبا کیا بات ہے تے کربلا بن گئی ہے میں صدقے ہوا لو بھائی جڑا بندہ رومن دی خاطر آیا ہے روندیاں کی نال شہید ہاتھ بند کیتا ہے جی میں جو 3 بہناں نال بیٹھیاں اشارہ کر کے آدیاں نے شہید میرا گات دے پچھلے پاسے بھی کوئی گل لکھی ہوئی اللہ لے جملہ میرے جان تو قیمتی میں صدقے اچھا میں صدقے ہوں میں بسم اللہ کراں جڑے ویلے کسے نو سٹ لگ جائے مالکاں دا پیو آزادار چٹی داڑھی دا حیا نہیں کرنا تے کس دا کرنا ہے ایک واری سارے ہائے کرو تے میں ایک وین کراں رو کے پیادے نے لگایا میں او تو میرے اکبر دا سنگتی ہے آواز آندا لگایا میں وڈا غریب میں صدقے ہن مزاج میں لائی مکنی چاہی دی اگلے جملے تے مجلس میرے حصے دی روندیاں کی نال شہید ہاتھ بند کیتا ہے بہنا دیاں نے ہاتھ دے پچھلے پاسے بھی کوئی گل لکھی ہوئی او میرے وطن والیا مر جاواں منظر میں نہ پڑا روندیاں کی نال شہید نے ہاتھ دا پچھلا پاسا پڑیا ہے فوراً ماں دے قدماں تے متھا مار کے آدے اما دعا مانگ انشاءاللہ شہید مر جائے ماں روندیاں کی نال آدی انج کیوں پیار میں آدے اما میری آنکھی نہ یومنا میں نہ پڑا اما کا دے پچھلے پاسے لکھے آیا شہید برا میں زینب دا صلاح تیرے مذہب وچ جائزی سونا لگ دئی ماتم آواز آندا لگایا او تو میرے اکبر دا میں صدقے ہوا اے کربلائی میں صدقے ہوا اما کجا بطول دیاں مک دی میری پڑھائی اٹھیا جوان دا جسم پیا کم دے
چلو میں چھوڑا بہنوں نو ملیا ماں نو ملیا ماں دی انہوں بھی مل جی ہاتھا تو مہندی دا رنگ نہیں لتھا ٹردا ٹردا حجرے عروسی چ داخل ہویا سیدہ دے میں دیتا کیے میری بیوی کالا لباس پایا ہویا ہے کلین چھوڑ کے مٹیاں تے بیٹھی ہوئی ہے وال کھلے ہوئے نا رو رو کے پیا دیے کے کراں واس نہیں بیا لگدا روندی زوجہ دے مونڈے تے ہاتھ رکھیا دے اپنیاں چھوڑ میری سن میں سیدہ مدینے والیاں دی دعا دا جمع ہویا آج میرے پیراں تے اوکی بن گئی ہے میں ٹر چلا میں زندہ واپس کوئی نہیں ولنا میرے بعد اتنے رو تیری مرضی میرے لو فارغ ہے شادی کری میرے لو فارغ ہے وہ جڑے بندے رومن دی خاطر آئے جدن دو باری آگیا میرے لو فارغ ہے وہ گجرات والیا تیسری باری سعید دی زوجہ اٹھی ہے سعید دے منہ تے ہاتھ رکھیا دیے جے تو چھپایا ہے تے میں بھی چھپیندی رہی ہاں وے سعید تیرے والا کھاتا ہے میرے کمرے چ محمد دی آئی ہے رو رو کے پیا دی آئی پیاری نو میں او میرے پتر ماتا بلاوی میں صدقے ہوواں آج کرنا پوے گا تیرے مذہب وچ جائے میں صدقے ہوواں بلاوے جڑے پیچھے بیٹھ کے پھر روندے ہو آواز آندے لگا میں صدقے مقدی ہے میری پڑھائی ایک منٹ سائی کڈی میں صدقے ہوواں آدھی میں دعا بوا کوئی نہیں ویکھنا تو علی دے پتران دی خدمت کری علی دیاں دیاں دی نوکری میں کرساں مقدی ہے میری پڑھائی آپ اگے بیٹھے پیچھے زوجہ نو بہایا ہے سارے راستے بیوی آدھی رہی ہے گھوڑا ہولی ٹور میں مستورا میں گھوڑیاں تے سفر کدے نہیں کیتے سارے راستے آدھی رہی ہے مٹھا ٹور اور گجرات آلیا جدن دامی دا دین دو پار تے آیا سعید گھوڑے ٹپائے کربلا تے قدم رکھے ہے لکھاں دی آواز پہ آندی آئی مارو ایندا کوئی نہیں رہ گیا او ویلے سعید دی زوجہ کانڈی چ متھا مار کے آدھی جتنا بجا سنگدا بجا آدھا کے بڑھائی آدھی کانلا کوئی غریب ہے جیڑا پیادا کوئی ہے جیڑا زینب دا پر تیرے مذہب وچ جائزی تیرے مذہب وچ جائزی تیرے مذہب وچ جائزی میں صدقے ہوواں مقدی ہے میری پڑھائی سیدہ دے میں گھوڑے نو چلان تے چلان دیتی ہے سیدہ دے خیمے دے کول آیا ہے آدھے 4 یا 5 سال دے بچے نے آدھے نے چاچا سواڈا سلام ہووی سیدہ دے میں دھڑک مار کے لتھا ہائے غریبی ہن پڑھا روایت جڑی تاریخ وچ لگی ہوئی ہے دیو اجازت پڑھا بچیاں نو پوچھدا کنے میرا مرشد حسین آدنے او کلا غریب ہے جندے چھڑاویں نالا کوئی نہیں ہے گجرات والیا مینوں معاف کرنا سیدہ دے میں مظلوم تو 5 قدم دور آئی ہے اس ویلے کربلا دی نگری ہلی ہے جڑے ویلے محمد بن اشج کندی آ کے کھبے ہاتھ نال شبیر نو والا جو پکڑیا ہے سجے ہاتھ نال تماچا ماریا میں کہ او کتا لوارس نہ سمجھی میں سعید آ گیا زخمی شبیر دے گالی چ بائی پا کے آدھا کیتھے اکبر دی جانج رونے تے رو رو کے آدھا تیرے آن تو پہلے کربل وچ میں اکبر نو پرنایا تیرے آن ختم پہلے کربل وچ میں